اللہ اکبر صحابہ اور بھی بڑے میرے پیغمبر دے مگر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بالخصوص علماء نام لیندے نے او دی وجہ کی ہے حضرت ابو ہریرہ نو نبی پاک دی دعا لبی ہے دعا ایک دن نبی پاک کو لائے اللہ دے نبی جی میرے دل دی بڑی تمنا ہے میرے دل دا بڑا شوق ہے میرے دل دی حسرت ہے میں حدیث دا حافظ بننا چاہنا وا میں چاہنا تواڈیاں حدیثاں کثرت دے نال یاد کر لواں پر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا وا گلاں یاد نہیں رہندیاں سونیا دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے میں حدیث دا حافظ بننا چاہنا اے نوجوان بھائیو میرے بزرگو گل شوق دیے صحابی رسول دا شوق کنا پیارا ہے اللہ دے نبی میں حدیث دا حافظ بننا چاہنا تے ساڈے شوق کنے نے عجیب سانو شوق نے فلماں ویکھن دے ڈرامے ویکھن دے لوگاں نال فراڈ کرن دے دھوکھا کرن دے ساڈے عجیب شوق نے صحابی رسول دا شوق ہے دین سکھن دا حدیث مبارک نو یاد کرن دا اتنا پیارا شوق انج دا بھی شوق پاڑو انج دے بھی شوق دل وچ پیدا کرو دنیا دے بڑے تسی شوق پالی پھر دیو سینے اندر دین کنے سکھنا ہے قرآن کنے سکھنا ہے حدیث کنے سکھنی ہے ایتھے بندیاں نو پوچھ لو 5 گھنٹے دی پوری ریل فلم دی تینو سنا چھڈن گے جے پوچھ لو حضور دیاں 10 حدیثاں سنا تے آنیاں 5 بھی کوئی نہیں ہے اسی مسلمان ہاں کلمہ گواں حقیقی بات ہے دل کے بھبولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے جڑا آندا میں محب رسول ہاں انہوں نماز جنازہ دی دعا ہی کوئی نہیں آندی انہوں نماز دا ترجمہ یاد نہیں انہوں نماز ہی یاد نہیں کی کر رہے ہو اللہ دے بندیو دین دا علم سکھنا اللہ تعالیٰ نے اہل ایمان تے عورت ہو یا مرد فرض کیتا ہے کوئی انج دا بھی شوق بناؤ نماز پڑھن مسجد چاہو تے مولانا نو کہو قاری صاحب اسی نماز پڑھن آنے ہیں یار ہر نماز تو بعد 5 منٹ لا کے سانو ایک حدیث ہی یاد کرا دیا کرو سونے نبی ڈیلی دی روٹین بنا 24 گھنٹیاں کو کٹ آدھا گھنٹہ ٹائم دین سکھن واسطے قاری صاحب 2 آیتاں دا ترجمہ ہی سانو یاد کرا دیا کرو اس بندے نے کی کھٹیا دنیا تے جو انہوں مرد دم تک نماز جنازہ دیاں دعاواں ہی نہیں آئیاں اپنے معاشرے نو اس قابل بناؤ میرے مسلمان بھائیو کہ بیٹی دا نکاح ہوئے تے باپ اپنی دھی دا نکاح خود پڑھا سکے اس قابل ہونا چاہیے ساڈا معاشرہ اہل ایمان آ مسلمان آ ماں فوت ہو جائے تے بیٹی اپنی ماں دی میت نو خود غسل دے سکے اس قابل بناؤ معاشرہ باپ مر جائے تے اندا پتر اپنے باپ دا جنازہ خود پڑھا سکے ادو بندہ لبن ٹر جانے پورے کمالیے چوں لبو کوئی بندہ جڑا میت نو غسل دے وے جڑا جنازہ پڑھاوے میں آنا وہ بندہ انتہائی بد نصیب بندہ ہے جڑا دنیا تو گیا تو اندے پتر نو جنازہ پڑھان دی صلاحیت بھی نہیں فوت ہو گیا کوٹھیاں بنا گیا بلڈنگاں بنا گیا گڈیاں مربے موئی زمینہ لے کے دے گیا ہے پر مار گیا تو اندے پتر نو اینا جملہ بھی نہیں آندا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب کی کھٹے انہیں دنیا تو اپنی اولاد نو اس قابل بنا تو مر جائیں تیرے واسطے نیکیاں دا ڈیپو بن جائیں اللہ اکبر دین والے بنو یار دین والے بنو اسلام سکھن والے بنو قرآن سکھن والے بنو صحابی رسول دا کٹا سونا شوق ہے اللہ دے نبی جی میں حدیث دا حافظ بننا چاہنا قربان جاواں پھر زندگی وقف کر دیتی حدیث یاد کرنے واسطے اللہ دے نبی میرا حافظہ کمزور ہے گلاں بھول جانا وا تے میرے مدنی کریم نے دعا فرمائی اللہ ابو ہریرہ نو حدیث دا حافظ بنا دے اللہ ابو ہریرہ دے حافظ نو مضبوط کر دے پھر جان دیو نبی پاک دی دعا دا نتیجہ کی نکلیا حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر سب تو بڑا کوئی حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا میرے نبی دی دعا دا سمر 5,500 دے قریب حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے حدیثاں روایت کیتیاں نے اللہ اکبر حضور دی دعا لبی اللہ نے رنگ لا چھڑے کرم کر دیتا اوے میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے تھوڑا جلسے والا ماحول تے بناؤ نا یار تسی تے انج بیٹھے ہو کھنڈر کے جویں چھانٹی نہیں ہوئی ہوندی منڈی وچ
بھی ادھر والا مال ادھر دے ادھر والا ادھر. اور نہ پائیو یار تسی جلسہ سننا ہے. جڑے تے بزرگ نے اے چوٹی دے جوان کاندھ نال لگے ویکھ رہے ہیں تگڑے جوان. جڑے بزرگ نے معذور نے وہ تے چلو ٹیکاں لا لین تے تسی تے ایتھے آؤ نا میدان وچ. اللہ تانوں جزائے خیر دے قریب آؤ یار. جنہ بندہ خطیب دے قریب ہوندا ہے اللہ دی رحمت دے قریب ہوندا ہے. دین جڑے بزرگ نے تھکے نے کوئی بات نہیں ہو ٹیکاں لگا لین تے جوان قریب آؤ ذرا ماحول بناؤ. کوئی اے کڑی گل 10 ایک اوتھے بیٹھے نے 15 ایک اوتھے بیٹھے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام نو کیا صحابہ جدوں بھی بہو نا کٹھے ہو کے بیاہ کرو کھلر کے نہ بہو کوئی اوتھے یہ اچھی بات نہیں. پھر صحابہ انج کٹھے بیندے سن. صحابی بیان کردا ہے بھی انہاں تے چادر پا دتی جائے تے سارے چادر دے تھلے آ جائیں. اللہ اکبر. توجہ کرے اجے غور کرے اجے میں تواڈے سینے ٹھنڈے کرن لگا. اے میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے رحمت خدا دی دیرا نہ لاوے. رحمت خدا دی دیرا نہ لاوے. محمت خدا دی دیرا نہ لاوے. بارش پیا کے میں برس دی پیاں. بارش پیا کے میں برس دی پیاں. گھر آیا سونا تے میں وس دی پیاں. آنکھیں غلیمہ میں دس دی پیاں. گھر آیا سونا تے میں وس دی پیاں. میرا عربی سونا گھروں باہر جاوے. حاجی صاحب وہ میرج حال چ بندے کتوں لے ہو تسی؟ اے بندے او نہیں لگ رہے میں اوتھے بڑا ذوق وکھاندے نے پتہ نہیں اچھی کہو خاں سبحان اللہ. میرا عربی سونا گھروں باہر جاوے. میرا عربی سونا گھروں باہر جاوے. ایک پل نہ مینوں پچھوں چین آوے. ایک پل نہ مینوں پچھوں چین آوے. سونا جلدی آویں میں ترس دی پیاں. گھر آیا سونا تے میں وس دی پیاں.